السلام علیکم میری یوٹیوب فیملی، امید کرنا سب خیریت نال ہون گے، تندرست ہون گے۔ یار، رات دا نا میرا اک بیلی، تھوڑی طبیعت خراب ہو گئی سی تے میں کہیا چل اج اوہدا پتہ لے لئیے۔ تے اوتھے آئے ساں اوہدے کول، اوہدا پتہ لین۔ تے دعا کرو اللہ تعالیٰ تندرستی دیوے۔ تے آؤ نالے ملانے آں تہانوں۔ تے ہور تسیں سناؤ، سب ٹھیک ٹھاک جے؟ صحتاں طبیعت ساریاں دی ٹھیک نیں؟ تے السلام علیکم جی۔ وعلیکم السلام جی، کی حال اے؟ کی حال چال؟ تھوڑا پراں ہو جا کہ توں تے پہاڑے تے بہہ گیا۔ تسیں کیہڑا حال چال پچھدے آ؟ کی ہو گیا تینوں؟ لو، راتیں 2 وجے مینوں کار تے لے گئے، دوائی لیاندی۔ آہو، رات ایہو ای تے رولا سن کے تے میں آیا واں۔ کی رولا بن گیا سی؟ ٹھیک، 7 وجے تے میں ٹی وی تے بیٹھا سیگا۔ اچھا۔ نہ دوائی لئی، نہ کوئی شے لئی، نہ کوئی جیہڑا، نہ روٹی کھادی۔ تے میں اوتھے ٹی وی تے بہہ، میچ انڈیا تے پاکستان دا لگنا، ایڈی چاہت نال میں کہیا چلو اج میچ ویہنے آں۔ اچھا۔ او بھائی، کی میچ ویکھنا۔ اتوں بارش پہلوں پے گئی۔ 8:30 وجے جا کے میچ شروع ہویا۔ اچھا۔ بھکھا پانا میں اوتھے پیا رہیا، کلا ای جنا۔ چلو میں کہیا چلو میچ تاں اج ویکھ کے جاؤں گا میں۔ پاکستان تے انڈیا دا۔ ہاں، تے بڑا چاء سی میچ ویکھن دا یار۔ ہاں، صحیح گل آ، اوہ تے جیہڑے ویہندے۔ بڑا جذبہ سی، میں کہیا چلو اج میچ ویہنے آں تے جیہڑا نا وی میں کلا کارا، نہ کولوں کوئی بندہ، نہ کوئی لینی نہ تھینی۔ اچھا۔ ٹی وی لا کے باہر پیا رہیا واں۔ اچھا۔ او بھائی ایداں ہوئی کہ جیہڑا نا وی جدوں بھائی اوہناں بولنگ کرائی، اللہ خیر کرے، بولر نے چنگی کیتی آ وی جیہڑے 120 تے اوہناں نوں سٹ دتا۔ اچھا۔ آہو۔ لو جی، اسیں بڑے، ساڈے تے ایڈے ایڈے وڈے وڈے دل ہو گئے۔ اسیں کہیا لے وی آیا تاں انڈیا کولوں اسیں بازی مار گئے آں۔ بڑا میں کلا ای پیا ہسی جاواں، میں کہیا شکر آ یار ربا، ربا جیہڑا نا عزت رکھی اے ایتکی۔ میں کہیا ایہہ کیہڑا 10، 12 اووراں چ پورے کر دینے نیں۔ اچھا۔ لو جی، کی کرنا تے کی کچھ نہ، بیٹنگ دی واری آئی آ۔ بابر اعظم صاحب جیہڑا کپتان صاحب آ۔ چوہدری صاحب اوہناں نے پچھے کیچ دے کے او جاندے نیں رمکے۔ اچھا۔ دوسرا اک نواں منڈا ایہناں پا لیا، اٹھ جڈا اوہدا قد آ۔ ہیں؟ جڈی اوہدی لاش آ۔ لو جی، کدی تاں پیڑاں تے کھائی کھڑا، تے کدی جیہڑا نا وی اوہدے کوئی شاٹ ای نہیں بھری گئی۔ اچھا۔ اوہ وی کوئی پنج چھ بنائے، اوہ وی جاندی، اوہ وی چلتا ہویا جا گیا اوہ وی۔ واہ جی واہ۔ بعد چ رضوان کھڑا سیگا، اوہنے اوتے واہوا امیداں سیگیاں، میں کہیا چل ایہہ کھڑا وا، بیٹسمین چنگا وا۔ آہو۔ اوہنے کی کیتا وی اتوں فخر وی آ گیا، جدوں اوہ فخر وی آ گیا، فخر نے کوئی دو تن شاٹاں ماریاں، اوہنے پچھے کیچ دے کے اوہ وی گیا۔ مثلاً یار، سارے ای ایداں ای گئے۔ بھائی، ایداں نا 10، 10 بنائے آ، کسے نے پنج بنائے آ جی، ایداں چلتے ہوئے سارے ای۔ جنہاں تے بھروسہ نہیں سیگا نا وی ایہہ میچ جتاؤن گے، یقین کرنے میرا راتی اوہناں دل، میرا بلڈ پریشر اینا تیز ہویا، 190 تے چلا گیا، میری اکھاں نوں پے گیا۔ اکھاں دسنا بند ہو گیا بھائی، ایہناں دی پریشانی نال ای۔ لو جی، اوہ ساڈے کولوں اوہ نہیں پورے ہوئے، اسیں 112 ای بنا سکے آں یا 13۔ آہ کچھ ساڈی ٹیم آ، تے ایتھے کی اے، ٹیم نے کی کرنا، جتھے ایتھے ملک ای ایویں دا، ٹیم اوتھے کی کرنا؟ اوئے یار، تہانوں میں 20 واری اگے وی کہیا وا، کیہڑے کماں نوں پئے آ؟ ایہناں نوں نہ اپنی عزت نال، نہ اگلے دی عزت نال۔ مینوں دس تاں سہی، 120 سکور بہتا وا؟ کوئی نہیں یار، ساڈے خوشیاں نال ساڈے ہاسے نکلدے رہے۔ فیر ایہہ بہتا سی؟ ہیں؟ ایہہ بھین چو نا بالکل ای ایہناں نے غیرت ناں دی ایہناں دی شے کوئی نہیں۔ میں تے اک ہور سوچدا، ہاں۔ ایہناں نے ویسے ای وکے آ۔ مینوں تاں اک ہور شک۔ ہور کی ہوندا وا؟ اوہ جیہڑا امریکہ دے نویں ٹیم بنی آ، لے ہن میچ اوہ ہارن والے بندے سی، اوتھوں وی اوہناں جتیاں کھا لیاں، ہیں؟ او بھائی، ایہناں دیاں گلاں چ نہ آیا کرو، پتہ نہیں ساڈی قوم نوں ہو کی گیا۔ ساڈے دل ایویں آ کے فیر بھروسہ کر لیندے آ۔ ساڈے دل جذبہ ای اینا کو پیدا ہوندا سی کہ چلے ساڈی ٹیم پاکستان دی ساڈی کوئی عزت بنا کے آؤن گے۔ ایہہ نہیں پتہ سانوں چھتراں دی تھاں بنا کے چھڈ دین، ساڈے لعنتاں کل دیاں پین دا۔ علاج پتہ کی آ؟ ایہناں نوں لیا کے نا ایتھے، ایہناں نوں کوئی پٹھے وڈھاؤن تے جیہڑا نا ایہناں نوں کوئی پٹھے پُٹھے تے کتے اٹاں کڈھن تے لاؤن۔ کڈھن تے لاؤن۔ ایڈے کھلاڑی چھٹے، سارا گروپ اکٹھا ہویا یاراں بیلیاں دا۔ اے لو جی، اسیں ٹیم چلی جیہڑا ورلڈ کپ۔ اوہ وسیم مہاج پایا، اوہ جی بڑا کم نوں بڑے چکی پھردے، اوہدے کول راتی کوئی 20 بالاں اوہنے بیٹ کیتیاں نیں۔ تے ہور اوہ جیہڑا مادھو جیہا وا، اوہ لتاں چ کھائی گیا بالاں، ہیں؟ ہاں۔ اوہ جیہڑا سپنر دا اوور میں وی دیکھیا وا، جیہڑا سپنر دا اوور سی، ہیں؟ اوہ مارن دا اوور سیگا۔ آہو۔ اوہنے کوئی شاٹ ای نہیں لگی۔ اوئے، ایہناں تے بھروسہ کرنا بس یار۔ چھڈ دیو تسیں، اپنا آپ پا کے۔ میں رات دی روپیہ 10,000 اپنی لا کے بیٹھا، ہجے تک طبیعت نہیں سیٹ ہون دی۔ ایہہ ہن بھین چو ذمہ وار ہیگے میری طبیعت خراب ہون دے؟ اوہناں نے، اوہ اپنی ذمہ واری اوہناں دی ہے نہیں تے اوہ اپنی تے امید نہیں رکھ سکدے، ہیں؟ تے تیری ذمہ واری۔ امان نال اینی حسرت سی دل چ، میں کہیا یار ویکھو ایتکی انڈیا نوں اسیں تن دتا وا۔ او بھائی، کوئی نہیں، تنے گئے آں بھائی، میری گل سن لو بھاجی، سدھی جیہی گل اے، ایہناں لوکاں تے بھروسہ کرنا چھڈ دیو۔ ایہہ لوک جدوں وی کران گے، آپاں نوں بے عزت کران گے۔ یار، کوئی ایہناں چ انسانیت ہے؟ میں نا سارے اتلے جیہڑے نیں، کوئی کھلاڑی اے، بھاویں کوئی وزیر اعظم اے، کوئی وی اے۔ یار، کوئی گل کرن والی آ؟ 120 سکور اے سارے۔ ایہناں تے بھروسہ ای چھڈ دیو۔ سمجھی گل کہ نہیں؟ ایویں بھروسہ کر کے جی اوہ فلانا ہن انج ہو جاؤگا، انج ہو جاؤگا، کچھ نہیں ہوندا۔ آہ رات بندہ یقین کر اینا بیمار سی، ایہنوں ہسپتال چک کے لے گئے ایسے غم چ۔ ایہناں واسطے میچ آ، ساڈے واسطے اوہ جنگ آ۔ ایہہ بھین چو ایہناں نوں عقل ای ہے نہیں بئی کتھے اسیں میچ جتنا لازمی آ۔ میری گل سن لا، آہ ہن میچ جتیا جتایا ای ہرے۔ اوہ اک میں نا ایتھوں پنڈ دی کوئی ٹیم کار لے لو، کچھ اپنے شہر دے کوئی لاہور دے منڈے لے لے، اوہ جت کے آئے نیں 120 سکور۔ یار، ایہہ 10-10 وی بناندے تے بھین پورے ہوندے سکور۔ روپیاں نال ایہناں دے ڈھڈ بھرے گئے، اللہ جانے کی۔ ایہہ اتوں لا کے جنے کو وچ ساڈے حکمران آ تے جنے کو ایہہ آ، ایہناں نوں وی منہ نوں لا دیندے ایہناں دے، "ایہہ لو جی، تسیں ہر کے آ جاؤ۔" انڈیا کولوں، اوہ وی انڈیا کولوں۔ اور رات دی ساڈی کتے کھانی ہون ڈئی اے۔ او لعنت ایہناں کھلاڑیاں تے، پھٹے منہ ایہناں تے سارے۔ رات دی روٹی چھڈ کے سارے ٹی وی دے اگلے جیہڑے جیہڑے بیٹھے، میرے نال آہ ہوئی تے پتہ نہیں ہور لوکاں دا کی ہویا ہونا۔ پراں ایہناں نوں لتر پھیرو، ایہو جیہے کھلاڑیاں نوں، وڈے کھلاڑی چھٹے نیں۔ توں اپنا صحت دا خیال رکھ تے یا مہربانی جی۔ مینوں تاں ایہناں کھڈے لین لا تا نا۔ ہیں؟ توں اپنا بھائی اپنی صحت دا خیال رکھ۔ آپاں اج توں بعد ایہناں لعنتیاں نوں ویکھ جے تے میری ساری طبیعت خراب ہو گئی اے۔ باقی جی اپنا خیال رکھیو، کوئی گل بری لگی ہووے تے معافی۔ اللہ حافظ۔